تھلے تے کر پیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جس آنٹی نے ساڈا دُدھ تقسیم کرن نوں کہیا سی، اوسے آنٹی نے نا ایہہ دیگ وی اوہناں دی طرفوں آ تے دعا کرنی اے کہ اللہ پاک ایہہ وی قبول فرمائے۔ ماشاءاللہ جی۔ جیہڑے آنٹی ہوناں دے نا اس دنیا توں گزر گئے نیں، اللہ پاک اوہناں نوں مغفرت فرمائے، اللہ پاک اوہناں دی، تے اللہ پاک اوہناں نوں جنت فردوس اعلیٰ مقام عطا کرے، آمین۔ اور سب نے دعا کرنی اے۔ ہاں جی۔ اوئے ہوئے، موسم، ہنیری وی آ وچ۔ ہیلو، ہنیری بہت تیز آ رہی اے، پروں دیکھ خاکی بدل جیہڑے ہیگے ہنیری دے آ۔ ہنیری، بہت بڑی ہنیری آ۔ آ شٹر شٹر تھلے کر لو۔ آؤ جی چلیے، چاول مدرسے دے آئیے، فیر لیٹ ہو جانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے جداں کہ میرے بھین بھراواں نوں پتہ کہ اج نا 10 محرم اے تے دکھ والا دن اے۔ اج نا اسیں اللہ دی راہ تے نا تقسیم کراں گے کوئی کھان پین والی چیز، تے انشاءاللہ جو وی چیز تقسیم کراں گے تہاڈے نال وی انشاءاللہ شیئر کراں گے۔ تے صبح دے نا 7 وجے the time اے۔ اج ماشاءاللہ جی دیکھو نا ساڈی نم جیہڑی اے کنی پیاری خوبصورت کھل رہی اے۔ موسم وی جی کچھ اس طرح دا وا، آسمان تے بالکل بدل نیں تے آہ سامنے سورج آ رہیا نظر تہانوں بدلاں چ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جی میں ہن ایہہ سوچ رہیا کہ جی دیگ دا انتظام کریے، ہیں؟ کی خیال اے؟ ہلکا پھلکا کھان ناشتہ بنا، ہیں؟ تے فیر میں جا کے دیگ دا انتظام کراں، دیگ والے نوں جا کے ملیے، تاکہ ٹائم نال جیہڑا اے نا ایہہ کم کر لئیے۔ اگر لیٹ گئے تے فیر دیگ شام نوں ملنی سی، شام نوں دیگ لین دا کوئی فائدہ نہیں اے، ٹھیک اے؟ صحیح۔ ویسے مقدس حبس نہیں بن گیا واہوا سارا؟ ہاں، حبس جی کافی بن گیا اے۔ بالکل اک وٹ جیہنوں کہندے نیں، وٹ۔ لے وٹ ولوں اک گل یاد آ گئی۔ نہیں، ایہہ جیہڑا اے انشاءاللہ وٹ ولوں وی تہانوں انشاءاللہ 10 محرم توں بعد ایہہ جی لطیفہ ہیگا، تے جیہڑا کہ اج زیب نہیں دیندا سانوں، 10 محرم توں بعد تہانوں لطیفہ سناواں گا، بڑا مزیدار اور اچھا ہیگا، بہت ہنسی آنی لوکاں نوں۔ ماشاءاللہ جی، اج نا اللہ پاک نے موسم جیہڑا نا ٹھنڈا کر دتا وا، تے کیونکہ نا 10 محرم نوں اگے نا گرمی بہت زیادہ ہوندی سی، ایتکی ماشاءاللہ موسم جیہڑا نا اللہ پاک نے ٹھنڈا کر دتا وا۔ باقی ہونا تے اوہی ہوندا کہ جو اللہ پاک دی مرضی ہوندی۔ ایہہ ہن کین چک لئی؟ پانی بھر کے لیا۔ پانی ختم ہو گیا؟ بوتلاں ساریاں ویہلیاں پئیاں، آہ وی کین خالی پئی۔ اوئے ہوئے ہوئے۔ پین واسطے۔ چلو دے فیر شاپر کوئی ہور لے کے آ، اوہ ڈھکن تے سارا لیک ہو جاندا۔ آہ دھون والا ویکھ آ، مٹی ساری اتے چڑھی پئی۔ چھیتی کر فیر دیگ دا جا کے حساب کتاب لاواں۔ ویسے اک وار میں چکر لا آیا، اوتھے ہیگا سی رش۔ میں کہیا تھوڑا رش گھٹ لوے نا، کیونکہ جی اج 10 محرم اے تے رش واہوا وا۔ تے ماشاءاللہ ہوا دیکھو جی کنی پیاری چل رہی۔ پانی وی پتہ نہیں لبھدا اے کہ نہیں لبھدا۔ پچھلی واری پانی اوہ بڑی دوروں لے کے آیا۔ اک فلٹر اے جی ساڈے ایتھے ایریے دے وچ، تے پانی ہوندا کدے نہیں ہوندا، جدوں ہووے تے رش وی ماشاءاللہ واہوا ہوندا۔ چھوٹا شاپر کوئی نہیں سی؟ ایہہ جی ماشاءاللہ ساڈے شہر دی امام بارگاہ اے تے جلوس اے جی۔ مقدس، منجی، اک منٹ گل سن، ایتھے آ جاؤ۔ دیگ دا میں پتہ کر آیا، ٹھیک اے، کہہ وی آیا، تے شہر سارا بند سی، رستے وی سارے بند سی، فیر اوکھا سوکھا میں کہیا کیویں ہن کم تاں کرنا۔ تے ہن جیہڑا میں چلیا ونڈن واسطے، کل دُدھ تہانوں نہیں سی لبھیا، تے اج چاول میں تہاڈے واسطے گھر لے آواں گا، ٹھیک اے نا؟ انشاءاللہ، کیونکہ کل دُدھ دا پتہ ہی نہیں لگا یار۔ فیر کی ہویا؟ ہاں۔ سگوں ونڈ تاں چنگی گل۔ ہاں، ویسے ودھیا اچھی گل ہو گئی۔ ٹھیک اے امی فیر، ہیں؟ دیگ دا سچ کی کرنا؟ گھرے لے کے آویے؟ نہیں، ونڈ کے اوتھے ونڈ کے آ جی سارے۔ کتھے امی؟ اوتھے جتھے جتھے کل اسی دُدھ ونڈیا سی نا، ہاں۔ اوتھے چاول وی ونڈ دے آندے جاندے۔ اوتھے ونڈ دئیے امی؟ ہاں جی۔ ہاں، وی گھر لیانی، گھر لیا کے فیر۔ چاول پانی۔ اوتھے اک تھوڑی سپورٹ مل جاندی اے، اک دو جیہڑے ہوٹل دے دوست ہینگے۔ ہاں جی، اوتھے نالے لوک تردے پھردے مل وی جان گے، ملے، بندہ دے ہاں، دے دیندا۔ ایتھے کسے نے لینی نہیں، لیا کے وی ویسے خراب ہو جاندا۔ ہاں، باقی کوئی لوکاں دے گھراں چ دے آواں گے، کوئی جیہڑے لنگھدے ٹپدے اوہناں نوں دے۔ بھائی نہیں نال؟ ہاں، ہیگے نال، اوہ تاں فیر اس نال ہیلپ کراندے آ تھوڑی بہت۔ نہیں، نہیں، دوسرا جیہڑا۔ سارے ہیگے۔ سارا پیارا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ جس آنٹی نے ساڈا ددھ تقسیم کرن نوں کہیا سی، اسے آنٹی نے نا ایہہ دیگ وی اوہناں دی طرفوں آ تے دعا کرنی اے کہ اللہ پاک ایہہ وی قبول فرمائے اپنی بارگاہ چ۔ تے جیہڑے آنٹی ہوناں دے نا اس دنیا توں گزر گئے نیں، اللہ پاک اوہناں نوں مغفرت فرمائے، اللہ پاک اوہناں دی، تے اللہ پاک اوہناں نوں جنت فردوس اعلیٰ مقام عطا کرے، آمین۔ اور سب نے دعا کرنی اے۔ ہاں جی۔ ہوٹل جی ماشاءاللہ کھلا اے۔ السلام علیکم۔ میں تاں کہیا اج 10 محرم اے، حاجی صاحب ہوری چھٹی کرن گے۔ اچھا، ہن ایہہ گل ایہہ اے، علی عظیم، عظیم بھائی، ہن شاپر پئے نا اپنے کول؟ ہاں بھائی۔ شاپر تے اس توں علاوہ دیگ لے کے آؤنے آں، تہاڈی سپورٹ دی اج فیر ضرورت اے۔ ہاں، شاپر وی جی سپیشل جیہڑا میں کل کہیا سی، میں کہیا یار شاپر ہن تاں دیا جے، لیکن دیگ وی میں نا ایتھے لیائی اے، ایتھے رکھ کے نا شاپراں پا کے ایتھے باہر ایتھے ٹیبل رکھ لواں گے نا ایتھے۔ جداں کل ٹیبل رکھیا سی۔ ہاں، چھاں چھوں نہیں اے، دھپ اے ویسے۔ دیگ جی الحمدللہ اس ایتھے کہی اے، 1 وجے the time دتا سی، 1:15 ہو گیا۔ کیہڑی دیگ تیار پئی، دکھا کے بھلا۔ آہ تیار پئی اے؟ ہاں جی۔ چلو ماشاءاللہ۔ ایہہ ہن تسی بھجوانی اے، ایہہ راجپوت ہوٹل دی۔ رکشے والے وچارے اڈیک اڈیک کے وچارا گیا وا۔ نا تے ایہہ پیسیاں تے جیہڑا اے نا کوئی کمپرومائز نہیں، کیوں جی؟ کوئی پتہ نہیں لگدا۔ نوٹ اپنے تسلی نال چیک کر لو۔ ہاں جی حافظ صاحب، دیگ آ رہی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تیار ہو جاؤ چودھریو، دیگ آ رہی اے اپنی۔ ماشاءاللہ جی، الحمدللہ۔ دیگ لئی، آ جا، آ جا۔ دیگ جی سانوں جا کے آپ ہی لیانی پئی اے، کیونکہ رکشہ اوہناں کول ہے نہیں سی۔ لیا، لیا۔ گڈ ہو گیا۔ تھوڑی جہی نا، ایہدے تے ویسے کالی نہیں ہوئے گی، فرش نہیں کالا ہوئے گا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا دیگ ماشاءاللہ سوہنی بنی اے۔ ہاں جی۔ چکن والی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ایہہ چاول بنے آ جی۔ باقی جی ایہہ چاول جی اسی رکھے وچ، مدرسے بھیجنے بچیاں نوں۔ ماشاءاللہ جی، الحمدللہ، چاول جی شاپراں دے وچ پا کے اسی ایتھے رکھ لئے تے ہن جیہڑا جی اسی تقسیم کراں گے۔ رکیں، رکیں یار۔ آ بھائی نے چول۔ بسم اللہ۔ جنے تسی تیز جا رہے ہو، اسی تہانوں چول نہیں دے سکدے۔ سن پت، چول لے لا۔ آ جا، آ جا پت، چول لے لا۔ آ جا، آ جا میرا پت، شاباش، بریک مار۔ چل ایتھے کھڑ، میں آ رہیا۔ آ لے پت۔ اک پتیلا ختم ہو گیا تے ڈیڈھ رہ گیا۔ تن پتیلے بنے سی اپنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، میں ہن آ گیا گھرے دین واسطے تے شاپر وچ میں پائے ہوئے گھر دے چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینے کو کر دینے آں۔ اگے جی بڑی تیز دھپ سی جدوں میں چاول تقسیم کر رہیا سی اوتھے، تے ہن جیہڑا بدل ہو گیا تے حبس۔ لو جی، اج جنت گل جی کل دی جیہڑا نا بڑا روندی ہیگی۔ السلام علیکم۔ لو جی، ایہہ چاول تیرے، امی دے تے میرے۔ میں وی نہیں کھادے۔ میں ہن ایہہ چاول جیہڑے میرے کول ہور نیں، میں اوہ تقسیم کر آواں جا کے باقی لوکاں۔ ٹھیک اے۔ لو جی، ہن ماشاءاللہ جیہڑے جی چاول بچے اسی مدرسے دے آنے آں۔ تے دیگ اوہناں دی خالی پئی اے، اوہناں نوں فون کرنا اے کہ آ کے لے جان۔ ٹھیک اے، چلیے۔ اوئے ہوئے، موسم جی ماشاءاللہ جیہڑا اے نا، اوئے ہنیری وی آ وچ۔ ہیلو، ہنیری بہت تیز آ رہی اے، پروں دیکھ خاکی بدل جیہڑے ہیگے ہنیری دے آ۔ ہنیری، بہت بڑی ہنیری آ۔ آ شٹر شٹر تھلے کر لو تے آؤ جی چلیے، چاول مدرسے دے آئیے، فیر لیٹ ہو جانی۔ گھرے میں بھلا پتہ کیوں آیا مقدس؟ لگدا ہنیری کسے نے بنھ دتی آ۔ اینی تیز ہنیری، میں دوڑ کے آیا اس واسطے کہ میں کہیا اوہناں نوں پتہ نہیں لگنا۔ میں کہیا آ اڈ جانا، اڈ کے بلکہ جانا، تاراں لگیاں، اینی تیز ہنیری دیکھ کے نا تے ایہہ دیواراں ہی ایہنے کھچ لے جانیاں سی آ ترپال دے نال۔ تے ہنیری کسے نے بنھ دتی اے تے ٹھنڈی ہوا چل رہی اے جی ماشاءاللہ۔ اک دم ہنیرا ہو گیا، تسی دیکھو موسم پیلا پیلا، کیونکہ مٹی والی ہنیری اے نا، ہنیری کسے نے بنھ دتی۔ اوہ دیکھ، اوہ دیکھ، اوہ کیویں اڈیا ہویا۔ اوہ دیکھیں، آہ جداں ایہہ اتے اڈ رہی نا، ایداں ای ہوا نے ایہناں دیواراں ای پٹ دینیاں سی، دیواراں دیاں تاراں تُوراں لگی ہوئیاں۔ دیکھو جی، اوئے ہوئے ہوئے، چھتری بن گئی۔ ہیں؟ چھتری بن گئی۔ ہاں۔ تے اوہ چادر وی گئی، پھڑیں پھڑیں پھڑیں، چادر گئی اے، چادر پھڑیں۔ اڑ گئی۔ اوئے ہوئے۔ اج جی ماشاءاللہ انج لگ رہیا کہ جیویں اے سی دے وچ بیٹھے آں، شاپر شوپر اڈدے ویکھو، اے سی دے وچ بیٹھے آں، اینی ٹھنڈی ہوا اے، کیا بات اے، سبحان اللہ۔ بڑی تیز اے، کتے درخت ای نہ ٹٹ جاوے۔ ٹینکی ہوندی اے، ٹینکی بھری جائے گی تے نہیں اڈے گی۔ ٹینکی خالی ہونا جی، جیویں ہنیری چل رہی اے تے پریشانی بن۔ چاول تے سارے تقسیم کر دتے سیگے تے اس توں بعد جیہڑا نا بارش وی ہوئی اے، ہنیری وی آئی تے بارش آئی اے تے موسم ٹھنڈا ہو گیا۔ نال ای میں جنت گل نوں وی فریش کر دتا تے ماشاءاللہ تیار ہو گئی، ہے نا؟ تیار ہو گئی۔ کیچر ای نہیں ایہدا سیٹ ہون ڈیا۔ پر ایہہ نا، ایہہ سر نہیں گھٹدا ہیگا، ایہہ نا مطلب کہ سافٹ جیہا وا، کھلا کھلا جیہا، اس لئی ایہہ سر گھٹ نہیں۔ ماشاءاللہ جی، جنت گل وی سو گئی اے تے اشہر کر تے ہن خوش ستی پئی، گلی منجی اے، ٹھنڈی لگن ڈئی تاکہ سکون نال ستی رہوگی۔ تے نالے آپی نے میرے واسطے کی بھیجیا وا، میری فیورٹ چیز بھیجی اے۔ دسو بھلا کی بھیجیا ہووے؟ جلدی جلدی کمنٹ کرو، میں تہانوں دسدی۔ لو جی، سینڈوچ، ماشاءاللہ، کیونکہ سینڈوچ جیہڑے مینوں نا بڑے زبردست آ، مینوں بڑے پسند آ۔ آپی نے اک واری پہلے بھیجے سی، اودوں مینوں بڑے پسند آئے سی تے آپی نے دوبارہ بنا کے بھیجے آ۔ یقین کرو آپی، میں نا بڑی خوش قسمت انسان آں کہ مینوں اینی پیاری آپی ملی اے کہ جداں وڈیاں بھیناں چھوٹیاں بھیناں دا خیال کردیاں وا تے چھوٹیاں بھیناں نوں چیزاں بھیجدیاں، اوداں ای تسی نا واقعی میری بڑی آپی بن کے تے میرا خیال کردے او۔ تے یقین کرو کہ دلوں خوشی ہوندی اے اور دلوں دعاواں نکلدیاں میری آپی ہوناں واسطے کہ میں کلی نہیں ہیگی تے میریاں آپیاں ہیگیاں میرے نال۔ ہاں جی امی، ماشاءاللہ پسند آیا؟ پسند۔ مزے والا؟ مزے والا۔ ودھیا۔ ودھیا۔ میرا رکھ، میں بعد چ فیر کھانا، باہر مہمان بیٹھے۔ ٹھیک۔ جنت گل نے جیہڑے پہلے کپڑے پہنے سی نا، تے اوہنے خراب کر لئے، ہن دوبارہ چینج کیتے آ، تے ہن میں کہیا نا جھولا دینے آں، تے جھولا میں کڈھ کے رکھ لیا۔ نال ایہدا جیہڑا میں نا بونسر والا کھلونا سی نا، میں ایہدے تے ٹنگ دتا۔ میں کہیا چلو ایتھے لگا رہے گا، ایہدا میں بیل وجا دیندی۔ فی الحال ایہدے وچ نا میں سیل نہیں پوائے ہیگے، تے ایہہ چ سیل جیہڑا نا اسی پواواں گے، بازار نہیں کھلے سیگے۔ کل پرسوں جدوں بازار کھلن گے نا، تے فیر سیل لیا کے ایہہ چ پاواں گے۔ تھلے تے کر پیر۔ بس صحیح اے، ایتھے میں پھڑیا ہویا۔ لے، ماشاءاللہ میرا سونا بیبی، سونا بیبی۔ اوٹے ماہیا، اوٹے ماہیا۔ ایسے نہیں کرتے۔ اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔